سیما۔ ہاں، آ گئی آں چھبو۔ کی حال تیرا؟ ٹھیک ٹھاک آں میں، شکر اے اللہ دا۔ تے میرے پتر دا وی خیال رکھنی کہ نہیں، زین دا؟ ہاں، رکھنی اے، کیوں نہیں؟ میرا پتر نہیں اے؟ ٹھیک ٹھاک رہندا، خوش اے نا میرے بغیر؟ بالکل خوش اے۔ او میں کی کراں، او تیرا پیو جیڈا سخت اے، او ملن نہیں دیندا، رسا کے بہایا ہویا اس تینوں۔ میں تاں اپنے پتر واسطے بڑا اداس ہویا۔ ہاں، ابا ستا تے میں آ گئی ہاں چپ کر کے۔ ابا ستا سی؟ ہاں۔ او میں تاں دعا کرنا، اللہ کرے تیرا ابا ستا ہی رہوے تے تیری میری جیہڑی اے نا فیر راضی نامہ ہو جاوے۔ او میں اپنے پتر واسطے بڑا اداس ہونا، نالے نا میں تیرے لئی بڑا اداس ہونا۔ سچی پچھیں نا، تیرے بغیر میں رہ نہیں سکدا۔ میں وی اداس ہونی، میں وی تیرے بغیر نہیں رہ سکدی۔ میں کی کراں، ابے نوں پتہ نہیں کی ضد لائی اے، جائیداد دی لائی اے ضد۔ تیرا ابا لالچی اے، او خوش نہیں ویکھنا چاہندا سانوں، اس واسطے تینوں رسا کے بہائی بیٹھا اے۔ اچھا، میں فیر چلنی آں، ٹھیک اے؟ اک منٹ تے رک جا، کتھے چلنی اے؟ او میری تاں اودھر ہی نہیں لتھی۔ ابا اٹھ گیا نا تے قیامت آ جانی اے۔ اچھا توں جا، میں بندوبست کرنا، میں اپنے بھرا نوں لے کے، میں اپنے کسے وڈے نوں لے کے میں آنا، تیرے ابے نال ملنا، ابے تے منت ترلا کر کے تینوں میں واپس لیانا۔ تیرے بغیر سیما میں نہیں رہ سکدا، نہ میں اپنے پتر زین توں بغیر رہ سکنا۔ میں کجھ کرنا وا، میں کجھ کرنا وا۔ چاچا، دنیا دے حالات جیہڑے نا بڑے خراب ہو گئے نیں۔ ہاں، ہاں۔ ہیں؟ ہاں۔ تے ہن رشتے داریاں وی کاہدیاں رہ گئیاں، لڑائیاں جھگڑے نکے موٹے۔ تے فلانا بخشو جیہڑا ای، اوہ تیسرے پنڈ والا۔ ماڑا کیتا، ماڑا۔ ہاں، اوہدی دھی جیہڑی ویلا رس کے بیٹھی ای۔ بڑی ماڑی گل اے۔ ہاں، تے نہیں نا ایویں کرنا چاہیدا۔ نہیں، دھیاں اپنے گھر چنگیاں لگدیاں۔ چنگیاں لگدیاں نیں۔ آ توں وی سنا بھا، توں وی کوئی دنیاداری دی گل دس۔ میں تہاڈے نال ہی ہاں۔ ہیں؟ میں تہاڈے نال ہی ہاں۔ ہاں، بس جانا چاہیدا، جانا چاہیدا۔ جانا چاہیدا۔ ہاں۔ تے گل ایہہ نا، میں تے آہنا کہ آپاں اوہناں دا صلح صلاح کرا دئیے آپس چ۔ بالکل۔ ہیں؟ تیرے ول آئے نیں مڑ؟ یار، مینوں کسے بندے نے سنیہا دتا سی۔ بھا، دنیا دے حالات بڑے خراب ہو گئے نیں۔ ہاں۔ تے اوہ ویکھ نا، جیہڑا ہیگا ای اوہ سکندر، تے اوہ تیسرے پنڈ چ چودھری سکندر۔ ہاں جی۔ تے اوہدی نونہہ رس کے بیٹھی اے۔ بڑی ماڑی گل اے۔ تے ماں اوہناں دی بیمار آ، تے اوہناں نے سنیہا گھلیا سی، ساڈی آ نونہہ نوں ٹور ٹریا کراؤ۔ واہ بھائی صاحب جی واہ، اپنے بھرا شبو ماچھی دی سوانی رس کے بیٹھی اپنی بھرجائی، تے آپاں نوں ہوندی سی اگے تے روٹیاں پکا دیندی سی، پراٹھے پروٹھے، تے میں تے بھتریاں پر وی ادھریا بیٹھا۔ او یار، میری سن گل پتر، گل تیری آ ٹھیک آ۔ اچھا۔ او میں دو واری گیا تے اوندا جیہڑا سوہرا اے نا، او بڑا اونترا جیہا آ۔ اچھا۔ ہیں، او سس اس توں ودھ آ۔ اوہناں دی زبان ہی نہیں مونہہ چ پیندی، گل ہی نہیں کرن دیندے سانوں۔ چلو، اوہناں دی منت منت کرنی پینی اے بھئی۔ ہیں، تے گل ایہہ، میں تے آہنا کہ اوندا گھر چلو واجے کوئی تہاڈا ٹکر وی سدھا ہو جائے، کوئی لیڑے لوڑے دھو دیندی سی۔ ہاں۔ تے اوہ بال نکے نکے، اوہ وی ساڈے توں اداس ہوئے نیں اوتھے۔ مینوں اوہ دسن ڈیا سی، اوہ تایا تایا کردے پئے نیں۔ اچھا۔ ہیں، تے چھبو ہن پتہ نہیں کتھے آ، کتھے نہیں۔ تینوں لوکاں دی فکر اے، تینوں اپنے بھرا دی فکر کوئی نہیں۔ یار، مینوں بڑی فکر آ، پر میں نا بڈھے جے نوں کون سمجھا۔ آ مٹھو اے۔ او کیہڑا؟ جا بوہا کھول اوئے۔ آ مٹھو۔ آ بھج کے، آ بھج کے۔ پتہ نہیں کیہڑا آیا ای۔ لالا شبو لگدا اے یار۔ لالا شبو ہی ہیگا جی، آ جا لالا شبو۔ کتھے رہ گیا سی مٹھو توں یار؟ یار، اوہ اندر بیٹھا بھاؤ ہوراں۔ بھاؤ ہوراں۔ توں بھاؤ آندے کوئی بیٹھے رہے نا، کوئی بھاؤ نوں پرواہ اے میری تے نہ کوئی تینوں اے، ٹھیک اے نا؟ بھاؤ آندے کوئی بیٹھا اے۔ آ جا۔ آ رہیا۔ شبو آ گیا ای ہن۔ او بسم اللہ۔ آ جا، آ جا، بسم اللہ، شبو آ گیا۔ ہن کجھ کریے، آ گیا تاں۔ السلام علیکم ابا جی۔ وعلیکم السلام، کی حال اے؟ خیر، تایا جی، کی حال اے؟ او کتھے غائب ہویا؟ 3 دن ہو گئے تینوں میں لبھن ڈیا۔ آ جا بہہ، ایتھے آ۔ لالا، میرا گھر وچ کی اے جیہڑا میں گھر رہواں؟ ایتھے بہہ تے سہی، گل کر۔ تہانوں کیہڑی میری فکر اے؟ یار، توں گل کر، فکر کیوں نہیں سانوں؟ اج میں تیسرا دن اے ابا، چاچا، نہ تہانوں کوئی فکر اے تے نہ میرے کوئی چھوٹے بھراواں نوں فکر اے میری۔ میں جے گھروں باہر آں، بے گھر ہویا، مینوں پولیس نے پھڑیا اے، مینوں دشمناں نے پھڑیا اے، کوئی فکر ہے تہانوں میری؟ سانوں بڑا فکر آ۔ یار، فکر ہیگا آ، یار، تیریاں ہی گلاں کرن ڈئے آں 5 منٹ پہلے۔ واہ جی واہ۔ ہیں؟ اجے تیرا ہی ذکر کرن ڈئے آں، توں گل دس ہن کی اے؟ او گل کی خاک دساں، تہانوں جے پتہ ہے صائمہ رس کے گئی ہوئی ہے، اج پنجواں مہینہ شروع ہو گیا ہے۔ میں اپنے بچے توں بغیر نہیں رہ سکدا، میں زین توں وکھرا نہیں رہ سکدا، عنایت توں وکھرا نہیں رہ سکدا، نہ اپنی بیوی توں وکھرا رہ سکنا۔ میری سنو جی گل۔ روٹیاں پکدیاں نہیں گیاں، ہتھ ساڑنا اے اسیں۔ آ میری سن گل، تینوں سنیندا وی گھٹ آ۔ اے توں نہ سنا، جے کوئی گل میں کر لینا۔ توں جانا ہے گھر۔ ایہہ جیہڑا نا، اینوں پچھ، اج توں 3 مہینے میں پہلے گیا واں، ایندا سوہرا ایڈا اونترا نہترا ہے نا، اوہ تے کوئی گل کرن دیندا ہی نہیں گا۔ اوہ اک گل ہی رٹا لائی رکھدا، میری کڑی نوں۔ اوئے، اوہنوں میں منا لواں گا، اوہنوں میں منا لواں گا۔ سن، ابا کی کہندا ہے، منا لوے گا اگا۔ اوئے، اوہ آہندا ہی وکھرا کرو۔ وکھرا کرو۔ اوئے، تسی اک دفعہ میرے واسطے فیر چلو۔ ٹھیک ہے، میرا گھر آباد ہو جاوے، بھابھی تیری گھر چ آ جاوے، تہاڈے کپڑے دھووے، ابے دے کپڑے ویکھ کیڈے گندے نیں۔ آ شبو، میری سن گل۔ او میں اگے گیا واں، میرے سوہرے نے کہیا کہ میری دھی نوں وکھریاں کرو۔ تیرے کہن تے اسیں دوبارہ چلے جانے آں۔ اوہ نہ آوے تے آ کے فیر جھنجھٹ اوہو ہی رہن ساڈے گھر دے وچ۔ تے بھائی، کی فرق پوندا ہے؟ جیہڑی میرے حصے چ دو چار گاواں آندیاں دیو، جیہڑی زمین میرے حصے چ اوہ دیو، ٹھیک ہے؟ ایہہ ڈیرا دینا نے یا اگلا ڈیرا دینا نے، میرے ناں کرو۔ میری اک سن لا گل، اوہ بابے نوں تے سنیندا کچھ نہیں گا، اوہنے سارا کچھ پھڑایا میرے ہتھ چ۔ جنا تکر میں کڑیاں منڈیاں دوجیاں دا ناں نہ کیتا، تینوں اک فوٹی کوڑی نہیں دینی اسیں۔ ہاں تے لالا شبو، اسیں بھابھی، تسی وکھرے ہو گئے تے سانوں روٹی کنے پکا کے دینی ہے؟ اسیں اوتھے تندور توں کھاندے پھراں گے۔ یار، تیرے منہ چ زبان آ گئی، تینوں وی بولنا آ گیا ہے۔ او ماں تہاڈی بڈھی ہے، او پکا کے دے سکدی ہے؟ اچھا، گل سنو، میں وکھرا وکھرا نہیں ہوندا، ٹھیک ہے، اکٹھے ہی رہواں گے۔ تسی آؤ، اک واری میرے نال چلو تے صائمہ لے کے آئیے۔ ٹھیک ہے، چلو۔ آؤ۔ او یار۔ چلو۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ۔ آ جاؤ ابا جی، آؤ۔ میں نا جے اوہنے کوئی رولا پایا تے میں بڈھے دا سر کھول دینا۔ اچھا لالا، ویکھی جائے جی۔ کہنی دھار کڈھ لیا، ٹائم ہو گیا۔ ہاں، اینیاں سگریٹاں نہ پیتیاں کر۔ اے ابا، ایہہ دو آندی میں، تے دھاراں کڈھ لیاؤ۔ اچھا، آپی کڈھ لیندے آں۔ پریشان بڑی معلوم ہوندی۔ ابا، ہاں جی۔ میں بڑی پریشان اس توں ہاں۔ ہاں۔ کہ بچے کنی، 5 مہینے ہو گئے نیں تیرے بوہے تے بیٹھی آں۔ ہاں۔ تے دھیاں پیواں دے بوہے تے چنگیاں نہیں لگدیاں بیٹھیاں۔ ہاں، ہاں۔ تے میں ہن کہنی کہ کی ایہدے بارے سوچیا جے؟ تینوں نہیں گھلنا، اوہ آ گیا تے میں انہاں نوں نہیں ہٹا دینا ہے۔ اوہنے اگے تیرے نال تھوڑیاں کیتیاں نیں۔ اوئے ابا، خیر ہے، گھراں چ ہوندیاں رہندیاں نیں۔ اوہنے تیرے تے کئی بار گھراں چ کوئی نہیں ہوندیاں رہندیاں۔ او انج جانوراں ورگا سلوک کردا ہے، اسی نہیں گھلنا تینوں۔ بھائی، کوئی گل نہیں، بچے کوئی گل نہیں کی؟ اوہ آ گیا، آون تے سہی، مڑ میں انہاں نوں سمجھا گھلساں۔ بچیاں دی خاطر سب کچھ سہنا پیندا ہے۔ اللہ، میری دھی ہے تے میں تینوں کوئی نہیں گھلنا، جو مرضی کر لو۔ چلو ابا، تہاڈی جو ایتھے آیا، میں اوہدیاں لتاں وڈھ دیساں۔ ہاں پتر، پتہ کر کون آیا۔ اچھا ابا جی، میں ویکھنا۔ آ جا، ویکھ کے آ کون آیا۔ آ گیا یار۔ کون ہے؟ وعلیکم السلام بھائی، یار دس۔ بھائی، یہ شبو آیا۔ اچھا۔ اوئے ابا، شبو ماچھی تے وڈا اوندا بھرا آیا کھلوتا ای۔ تے بوہا انہاں نوں اندر ہی نہ آون دے۔ او نہیں نہیں ابا، اندر بلا لینے آں، کوئی گل بات کر لینے آں۔ چل، سد انہاں نوں۔ سد لینے آں۔ نہیں نہیں، اج خوب کھپنے آں۔ نہیں نہیں ابا، ایویں نہیں کریدا۔ آ جاؤ، آ جاؤ، ابا کہندا آ جاؤ۔ وعلیکم السلام۔ بوہے کیہو جیہے لوائے جے تساں؟ بوہے لوائے نیں کوئی دربار دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور جی بابا جی، کی حال ہے؟ شکر ہے۔ پتر صائمہ، کی حال ہے؟ تگڑے جے؟ السلام علیکم۔ او یار، بابا جی، کی حال ہے؟ شکر اللہ دا جی۔ تگڑے جے؟ تگڑے۔ مال ڈنگر سب، پیلی بنا؟ شکر ہے سب۔ تے اسیں آئے آں اج تہاڈے ول۔ خیر نال؟ تے آہ ساڈا ویر آ چھوٹا۔ اچھا۔ تے تسیں ساڈے بزرگ جے۔ ہاں جی۔ ایہدے ماں باپ وی جے، ہیں؟ ٹھیک ہے۔ او جدھر دھیاں پتر ویاہ لئیے تے ماں باپ ہی ہوندے نیں۔ ہاں جی، ہاں جی۔ تے میں اک دن اگے آیا واں تے تساں نا میری کوئی گل نہیں سنی۔ اچھا۔ تے تہاڈی مہربانی، چلو جے انہاں دا گھر وسدا تے وسا دئیے۔ اج اینوں نال لے کے آئے آں۔ تسی آ گئے جے تے میں تہانوں کجھ آکھ نہیں سکیا۔ ہاں۔ تے اینوں اگاں واسطے لیاونا نہیں، ایہنے اگے بڑے میری دھی تے ظلم کیتے نیں، ایہنے بڑے کوئی ڈرامے کر چھڈے نیں۔ اسی اوہدی گارنٹی داں گے۔ شے کوئی نہیں دیندا تے میں نہیں گھلنی۔ اوئے، اوہ کماوندا آ، سارا کجھ کردا آ۔ توں ہتھ میرا چھڈ دے، میں نہیں گھلنی۔ ابا جی، میری گل تاں سنو۔ سناؤ۔ جدوں میری بیوی میرے نال خوش اے، میرے بچے خوش ہن، تے فیر تسی بھیج دیو، تہاڈی مہربانی۔ نہ، نہ، بالکل نہیں گھلنی۔ او دھیاں نہیں کدی کسے نے بھائیاں۔ بھائی، میں ایہدے نال بڑا پندھ کیتا، ایہہ بے غیرت بندہ اے، ایہدے نال میرے کول نہیں ٹریا جاندا۔ ہاں، ہاں۔ او نہیں، ایویں نہیں آکھی دا ہوندا۔ نہیں ٹریا جاندا میرے کول۔ ضداں جیہڑیاں نیں نا، ضداں۔ ایہہ گھرے شے کوئی نہیں لیاندا، کھاون پیون نوں، بچے روز میرے بوہے تے آندے۔ او میری گل سنو، ایہہ جیہڑی ضد ہوندی نا، ضد، ہاں جی، ہاں جی۔ ایہہ گھراں دے گھر تباہ کر دیندی اے۔ ایہہ کچھ کر بہے گا یا کڑی کچھ کر بہے، تساں دھی نوں پچھیا کدی؟ پچھیا اے۔ نہیں جانا اوہنوں۔ پچھو تے سہی دلوں ہو کے۔ نہیں جانا۔ کہ دھیے توں کی چاہنی اے؟ نہیں ابا جی، اوہ جاندی، اوہ خوش اے بڑی۔ بچے میرے خوش نیں، میں اپنے بچیاں توں وکھرا نہیں رہ سکدا۔ میں تہاڈی منت کرنا واں۔ میں منت کرنا۔ نکل جا، نکل جا ایتھوں۔ اللہ دا واسطہ نے، میری بیوی ٹور دیو۔ روکدا میں، توں جاندا ہی نہیں اے۔ میری بیوی ٹور۔ او میں تیرے پیراں نال ہتھ لینا، مینوں معاف کر دے۔ چلا جا، میں نہیں ٹورنی۔ میرے منڈے نوں کیوں ماردے پئے جے؟ او میرے منڈے نوں کیوں ماردے جے؟ توں ایہنوں لے کے گھر چلا جا۔ اوئے ابا، او توں سمجھا تاں۔ اوئے اسی معافی منگ لینے آں تیرے کولوں۔ کوئی معافی موفی نہیں۔ او یار، میری گل سن بزرگا، اسی تیری عزت کرنے آں، توں ساڈا کڑم اے، تے گل ایہہ آ کہ ایہہ ساڈا بھرا آ، تے جے توں ایہو جیہی ضد کرے گا نا، تے یا نقصان چ توں جائیں گا یا اسی جاواں گے یا دوویں گھر ہی جاواں گے۔ نقصان ہوندا تاں ہووے پیا، میں اوہ ٹائماں نہیں گھلنی۔ ابا، کیوں نہیں گھلنی؟ بھائی، میں مر جانا ای اس دے بغیر، میں مر جانا ای ابا۔ مر جا۔ سیما، توں کوئی ابے نوں سمجھا۔ یار شبو، میری سن گل، ایہنے ایویں نہیں مننا۔ او شبو، رو نہ یار، تیرا کوئی نہ کوئی حل اج میں کر کے جاواں گا۔ سیما، توں کوئی ابے نوں سمجھا۔ اوئے ابا، نکے نکے بچے نیں۔ توں جا، میں آپے گل کر لیساں، کوئی میں مریا آں۔ اچھا، کرو۔ میری سن گل۔ ہاں جی۔ دھیاں، اوندا دل کردا جان نوں، توں جان بجھ کے نہیں ٹوردا پیا، میری اک گل سن لے۔ میں نہیں ٹورنی۔ تے نقصان ہو گیا تے فائدہ کوئی نہیں گا۔ ایہنے بڑا نقصان کیتا اے، کم کردا ہی۔ توں وڈا نقصان اٹھائیں گا۔ ایہہ بے غیرت اے۔ اے ابا، او مینوں معافی دے دے۔ او یار، معافی کس چیز دی منگنا توں؟ او نہ مار میرے بھرا نوں۔ لے جاؤ چک کے، لے جاؤ ایہنوں۔ توں پراں جا۔ لے جاؤ۔ او ساڈے بھرا نوں ہتھ نہیں لانا، اٹھ یار۔ او میرے منڈے نوں کیوں ماردے جے؟ ابا، میں منت کرنا تیری۔ میں تیرے پیریں ڈگنا۔ او میری بیوی ٹور دے واپس، میں بابا، میری اک گل سن لے۔ اوئے ابا، او میں تیرے نہیں۔ او یار، ادھر اٹھ نا توں۔ ہائے، اوئے ابا، اوئے ابا، اوئے نہ مار۔ ہائے ابا۔ ہائے، ہائے۔ بس کر، بس کر۔ تینوں تسلی نہیں ہوئی؟ ہیں؟ میں مار کے چھڈنا ایہنوں۔ مار۔ ابا، ابا، ایہنوں کی ہو گیا؟ ویکھیں نا۔ اوئے، اک منٹ۔ شبو، شبو، کی ہویا؟ ابا، لگا گیا۔ ابا، ایہہ تاں پھڑک گیا ای۔ ہن خوش ہو گیا، ہن تسلی ہو گئی آ مار کے۔ اوئے، ایہدے منہ چ پانی پاؤ۔ اوئے، تینوں کی لبھا ایہنوں مار کے؟ میں اوہنوں کیوں نہیں سمجھایا؟ او بابا، تینوں ٹھنڈ پے گئی ہن۔ او تینوں کہیا سی نا، تینوں کی لبھا ایہنوں مار کے؟ اوئے ابا، کی کیتا ای؟ مار دتا ای، میری بھین دا گھر اجاڑ دتا ای۔ ہن ٹھنڈ پے گئی ای۔ تینوں وی کہیا سی۔ ابا جی، میں کی کراں؟ ابے نوں ہن ٹھنڈ پے گئی، ابا ہن سکون چ آ۔ میں ہن پریشان ہو کھلوتا، ہن سکون ای۔ ہن جائیداد لبھ گئی آ۔ کل میرے کول آیا سی منتاں کرن۔ بھائی، میرا گھر وسا دیو۔ او مینوں اجے کل کہن ڈیا، میرا گھر وسا دیو۔ اے بڈھے نوں کی لبھا، ایہنے ساڈا جوان بھرا مار دتا۔ اوئے آپی، کی ہو گیا ای؟ نچو، نچو، سارے نچو۔ او میرا وی گھر اجڑ گیا، ساڈا وی اجڑ گیا ای۔ اوئے ابا، آپی نوں کی ہو گیا اے؟ ابا۔ اوئے اسی صحیح۔ اے، ہن توں بڑا راضی ہویا ایں؟ ہن ساڈے منڈے نوں مار کے خوش ہویا ایں؟ آ دھی وی پاگل کر لئی توں۔ نچو، نچو، سارے نچو۔ ہن کچھ لبھا تینوں؟ ہاں، ہاں۔ ہن بولدا نہیں گا، تے ماری جانا۔ آ کدھر دی سندا آ؟